میرے ساتھیو، بڑے ہی خوش نصیب ہیں وہ لوگ جنہاں نو اللہ پاک توڑیندا ہے تے وت اپنے نال جڑیندا ہے۔ اللہ کریم انہاں دے کول قربانیاں لیندا ہے۔ ہن او کیندیاں قربانیاں لیندا ہے اللہ کریم؟ انہاں دے جذبے دیاں، انہاں دی محبت دیاں، انہاں دے رشتیاں دیاں۔ اللہ پاک انہاں دے کول قربانیاں لیندا ہے، او ٹرٹ دے ہیں تے بعد اللہ پاک انہاں دے دلاں نو جڑیندا ہے تے جیلے او دوبارہ جڑ دے ہیں انہاں دے دل دے وچ فقط اللہ دی محبت رہ ویندی ہے تے دنیا دی محبت ختم ہو ویندی ہے۔ اس بارو میرے دوستو، جیلے بھی تسا پریشان ہوو، غمگین ہوو، اداس ہوو تے مایوس نہ ہوئے کرو۔ اللہ پاک دی ذات تے امید رکھی کرو، کیونکہ اللہ پاک تانوں اپنے قریب کریں دے پئے۔ یہ تواڈے اُتے اللہ دی خاص عنایت ہوندی پئی ہے۔ جلے پریشانیاں ہوندیاں ہیں اساں اللہ پاک دے قریب ہونے ہیں۔ اس باروں جدو پریشان ہوو، مایوس ہوو، دل ٹرٹ جاوے، اللہ دی رحمت دی طرف متوجہ ہو جاؤ تے جیلے تواڈا دوبارہ اللہ پاک دل جڑے سی، او دے وچ فقط اللہ دی محبت ہو سی۔ اس باروں ہمیشہ اللہ پاک دی ذات تے پر امید رہو، او دے اُتے امید رکھو، خیر دی طلب کرو تے دوسرے واسطے ہمیشہ خیر سوچو، لوگاں واسطے بھلائی سوچو۔ جتنا ہو سکے اپنے بھراواں دے کم آؤ، ایک دوسرے دے کم آؤ، انشاءاللہ اللہ تواڈے اُتے راضی ہو سی۔ والسلام۔